یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت اللہم صلی علی محمد وعلی محمد وعجل فرجہم. مجلس آزادی مقبولیت واسطے بآواز بلند سے بانے نے مجلس دے جمیع مرحومین اپنے اپنے مرحومین اور اس علاقے جتنے سادات مومنین عزدار واعظین ذاکرین شہداء اور جنہ غریب مومنہ دا کوئی فاتحہ پڑھنا انہاں سارے دے درجات دی بلندی واسطے خلوص نال صلوات جتنے تو معزز اور محترم شرفا عزدار آرام چھوڑ کے پاک رسول دی دکھی دینوں پاک رسول دی زخمی دینوں عزدار کافی ہے چند بندے ہیں کی تھی میں ایک دم پھر آدھا پاک رسول دی دکھی دی پاک رسول دی زخمی دینوں پاک رسول دی شہیدہ دینوں مغمومہ مظلومہ محرومہ دینوں جڑی اج تائیں پاسے تے ہاتھ رکھ کے ودیا دیا میں کت کت رواں کربلا رواں کوفے رواں خولی دے تندور تے رواں شام دے راما جو رواں زندانہ جو رواں پل بغداد تے رواں ہلے رواں قوم رواں مشہد رواں رو رو کے ودیا دیئے جنگلیں چ رول گئی میں اجڑی دی اولاد قبرہ نال رلیاں میری دکھی اولاد دیاں پوتر کی دائیں رول رول کے دنیا تو ٹول گئے دنیا کی دائیں رول رول کے جس پاک سین اس تے اجڑے تے لٹے گھر دا پرسا دے میں نے تشریف گھنا ہے سارے خیالات تو بے نیاز ہو کے اپنی اپنی قبولیت عبادت اور حاجت روائی واسطے بھی صلوات مالک الملک اللہ تو نزاداری نصیب فرمائے توڑا ساتھ ساتھ توڑا قدم قدم انہایا یام دا امام حسین دی دکھی ماں قبول فرمائے عزاداری ہے جو عزادار جس نیت نال جس طریقے نال جس رنگ نال حصہ لے رہے امام حسین دی بہن اس نے دعائیں دے ماتمین دی مولا زندگی دراز کرے کریم اللہ فرمائے دے کہ میرا بندہ میری اتنی اطاعت ضرور کر جتنا تو میرا محتاج ہے تے نافرمانی اتنی کری جتنا دوزخ برداشت کر سکے ایک کے اطاعت ایک کے نافرمانی اطاعت نال غیر اپنے بن دیں اطاعت نال غیر اپنے بن دیں قرآن مجید دا فیصلہ نافرمانی نال اپنے ہی کٹے ہوئے دیں جی اطاعت نال غیر اپنے بن دیں نافرمانی نال اپنے ہی کٹے ہوئے دیں میں اشارہ کیتے تو سارے سمجھ گئے جملہ پھر دہرا کے اگے ایک لفظ آکھنا چاہنا اطاعت نال غیر اپنے بن دیں سلمان فارسی اپنا نہیں دوروں آئے آیت کیتا کیا ہے معرفت کیتیس جھکے ہے منے اس اطاعت کیتیس تے آجر کے ملے اس یہ سو ویری دروازے تے بے کہہ دے میں توڑا نوکر ہاں اندروں جنت دے سردار باہر نکل کہہ دے نانا سلمان صلی اللہ علیہ وسلم
بھی فضا اپنی نہیں دور ہوئی ہے آکے کم کے کی تس معرفت پیشان اطاعت کی تیس اجر کے ملے اس جھاڑو دے رہی ہے جھاڑو خاک سرتے کسی عورت کیا میں منا ملکہ ہوں اتنے جھاڑو دے رہی ہیں سرتے خاکے ذرا پریشان نہیں ہوئی ادھی اس ویڑے دی خاک تو میں کئی تاج قربان کر چھوڑا اس ویڑے دی خاک تو میں کئی تاج قربان کر چھوڑا نہ میری اسے کسے تخت تے نہ تاج تے تک پوندی ہے جڑے جنت دے سردار میں نہ دے امان سارا سلام ہے نوجوان بچوں گل ذہن محفوظ کرو اطاعت نال غیر اپنے بندے نافرمانی نال اپنے کٹے بندے ذرا سوچو کہاں میں سکا پیو سکے پتو دی نافرمانی کتنی برداشت کر سکتے بھئی پترے بڑی محنت نال پڑھایا ماشاءاللہ جوان ہے اور نافرمان ہے کتنی برداشت کر سکتے شفیق باپ ہے ایک دیر اخبار کٹ دیسی کہ میں اپنے بیٹے کو ویچو ایک لفظ چھوڑو نہیں نہ بوجہ نافرمانی بھی آتا میں اپنے بیٹے کو بوجہ نافرمانی بوجہ اپنی جائیداد منقول اور غیر منقول سے آگ کرتا ہوں جنہیں شفیق باپ اپنے نور نظر اپنے نور چشم برخوردار ضعیفی دے سہارے جوان پتنوں صرف بوجہ نافرمانی آگ کر دے جداد تو معروم کر دے گھروں کٹ دے کریم دی آواز دی بس تیرا حوصلہ جواب دے گیا تو نے چہرے پر سے گل کر سکلی اللہ فرماتا بس تیرا حوصلہ جواب دے گیا ویکھ لے سکا پیو ہو کے سکے پتر دی نافرمانی برداشت نہ کر سکیا تو گھروں کٹ چھڑے میں کریم اللہ لے پاسے ویکھ تیریاں اتنی نافرمانیاں ویکھ کے پھر بھی تیرے واسطے توبہ کا دروازہ بند نہیں کرتا میں تیرے واسطے توبہ کا دروازہ بند نہیں کرتا میں تن صددہ ہی رہنا آجا دور نہ جا سرکش نہ بان آجا دور نہ جا سرکش نہ بان جی وینا یہی تو ویسے کتھے کتھے ویسے کوئی بھج کے ونجن دی جا ہی تو مالک فرمیندہ مجھے چنگا نہیں جیڑا تن وقت دیتے وہ میری اطاعت ہے گزار وہ میری نافرمانی چ نہ گزار نہیں تو پچھتائیں گا خود پیغام پہنچ گئے جی یاد رہے گا مالک سلامت رکھے یہ بچیاں واسطے کوشش ہوندی کہ شاید کہ اتر جائے تیرے دل میں ایک بندہ بھی ایک دیڑ ایک سبق دی گل لے جائے تو بانیہ واسطے بھی نہیں جاتے اس واسطے بھی نہیں جاتے میرے واسطے بھی نہیں جاتے اتنی اطاعت کر جتنا محتاج ہے نافرمانی اتنی کر جتنا دوزخ برداشت کر سکیں نکے بچے ہوئی گل پکا لو اطاعت نال غیر اپنے بندے نافرمانی نال بھاویں پتر بھی ہوئے کٹے آگئے تے پتر بھاویں نبید ہوئے تاں بھی کٹے آگئے کریم مالک نے 14 دا نور خلق فرمایا 12 حجاب پیدا کی تھی 14 دے صدقے سارا جہان بنایا 14ویں دے صدقے سارا جہان ہون قائم ہے پھر جناب آدم رو پیدا کیتا اس نور رو جناب آدم دی پیشانی تے رکھیا فرشتہ نے آکھیا سجدہ کرو جنہ کر لیا وہ فرشتے رہے جس نہ کیتا اللہ نے ملعون و مردود بنا کے کٹ سے نور نے سفر شروع کیتا جتنا سفر کیتا ساری راہ پاک ہے نور جناب عبد المطلب تک اکٹ ایک جگہ تے چلا ہے پاک پاک ظرفہ چ منتقل ہوندے ہیں اتھے آ کے اللہ اس نور دے کیتے دو حصے ایک جناب عبداللہ دی پیشانی
ایک جناب ابو طالب دی پیشانی جڑا سنور اول دا حضرت عبداللہ دی پیشانی گیا وہ ربیع الاول رحمت للعالمین بن کے ظاہر جڑا حضرت ابو طالب دی پیشانی گیا وہ 13 رجب نو قابط امیر المومنین بن کے ظاہر اور انا والی میں نور واحد مولد دی قسم انہا دعا بھراواں دی عزت شان فضیلت دی حدی نہیں ایک ایک جملہ دعا دی شان دا آکے نے تو میں تو اس وعدے تے لے وینا جتھے گل چھوڑی ہے یہ ناک لواں تو موضوع مکمل نہیں ہونا دوئے شخصیتاں دوئے نور دوڑے سامنے نے ایک رسالت ماب اور ایک جناب علی رسالت ماب دی شان واسطے ایک جملہ کافی ہے اور جتنا لطف لے سکے مسلمان کہ یہ وہ ہستی ہے جس دا قرآن قصیدہ ہے تے اللہ صلاح خان نعرہ حیدری آکھو تو وجد نال جواب دیو ایک مومن نے التماس سے دعا کی تے شیخ خان نے کہ بیماری اولاد اور مشکلات مالک الملک اللہ جناب علی اسکر دا صدقہ انہاں دیا ساریاں تکلیفاں دور کرے تواڈیاں پریشانیاں دور کرے جھولیاں بھر کے لے جاؤ جدا قرآن قصیدے تے اللہ صلاح خان ہے تو سا لطف لے تو میں ایتا شروع کر دینا پتہ نہیں کتنا لطف لوگے اتنا عظیم ہے ساڑھے رسول جو الف تو انہا آتوینا کل کوثر ہے جو بیت بشیرہ نظیرہ ہے تیکل تلک رسول فضل لمبازہ والا آباز ہے سیت سمہ اور رسل الکتاب اللذی نستفینا من عبادنا ہے جیم کلو جاہد فی سبیل ہی ہے کلو حولہ لنوریہ من آیاتنا ہے خے کلو خاتم النبیین ہے دال کلو دائیان الاللہ بیزن ہی ہے زال کلو ذالک الکتاب لا ریب فی ہے رے کلو روف الرحیم ہے زے کلو زینت الدارین ہے سین کلو سراجم منیرہ ہے شین کلو شاہدم و مبشرم و نظیرہ ہے سواد کلو سرات مستقیم ہے آیات کلو لطف لے رہے ہو ثابت پہلے جلدی ثابت حیدری سواد کلو سرات مستقیم ہے زواد کلو زہاہا ہے اور توئے کلو تاہا ہے بابا جی این کلو اندو مفاتح الغیب ہے غین کلو غیب السماوات والارض ہے فیتو فسألو حل ذکر ان کنتم لا تعلمون ہے اور قاف کلو قد جاکو من اللہ نور و کتاب و مبین ہے اور قاف کلو کونو ما صادقین ہے لام کلو لا قال ما خلقت الافلاق دا مساق ہے میم کلو من یوت رسول فقد تعالی دا مستاق ہے نون کلو نور السماوات والارض اور نورن علا نور ہے اور ہے کلو حل عطا علل انسان ہین من الدہر لم یکن شیم مذکورہ ہے اور یہ کلو یاسین والقرآن الحکیم تھوڑے سارے دے آیات سن کے چہرے کھلے میں ایتا ہور پڑھدا اتنا عظیم ہے ساڑھے رسول نور اول دا پہلا حصہ اتنا عظیم ہے نور اول دا پہلا حصہ اتنا عظیم ہے جدہ چہرہ والشمس وضحاہا ہے جدیاں ظلفوں واللیل اذا یکشا ہے جنہ دی اکھ ما زاغ البصر وما طغا ہے جنہ دی زبان وما ینطق الہوا ہے بیٹا آپ پریشان بیٹھے ہیں ہاتھ کھلے رکھو مزید زبان یہ ہر آیت اپنا مفہوم دسے سی لطف لیندے ہوئے جنہ دا چہرہ والشمس وضحاہا ہے جنہ دی ظلفوں واللیل اذا یکشا ہے جنہ دی اکھ ما زاغ البصر وما طغا ہے جنہ دی زبان وما ینطق الہوا ہے جنہ دی ہاتھ وما رمیت از رمیت ولکن الرماد مصداق ہے جنہ دا سینہ علم نشرح لک صدرک مصداق ہے اور جنہ دا دل نزلہ علی قلب کے تحت اصل قرآن ہے اور جنہ دی مشیت وما تشاؤون الا ان یشاء اللہ دی مشیت ہے اور جنہ دی اطاعت ومن یطع الرسول فقد تعلت اللہ دی اطاعت ہے اور جنہ دا سفر سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی ہے اور جنہ دی انتہائی سفر دنا فتد اللہ فکان قاب قوسین ودنا ہے اور جنہ دی حقیقت قد جاکم من اللہ نورن و کتاب مبین ہے اور جنہ دا مکمل وجود وما ارسلناک الا رحمت للعالمین نعرہ
शाबाश शाबाश अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फरजहुम जिन्हां दा वजूद वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। दो जुमले और हदिया करदा जी। बाकी जितने नबी आए रहमत बन के, गए बद दुआ करके। आए रहमत बन गए, गए बद दुआ करके। एक नबी आए रहमत बन के, गए सारी उम्मत नूं पानी च बोड़ के। अगे नबी आए रहमत बन के, गए सारी जमीन उल्टी करके। ठीक है ना, एक एक मिसाल ही काफी। आए रहमत बन के, गए बद दुआ करके। लख लख सलाम नूर अव्वल दे पहले हिस्से ना जेडे आए भी रहमत बन के, गए भी रहमत बन के। तुसा लुत्फ ले तो मैं एक जुमला हो रगे देना। बाकी नबी आए ना जन्नत का दरवाजा खोल के, वापस गए तो बंद करके। सारा दिन पर लुत्फ रहोगे। आए जन्नत का दरवाजा खोल के, वापस गए तो बंद करके। लख लख सलाम नूर अव्वल दा पहला हिस्सा जनाबे सैयदुल अंबिया। आए जन्नत का दरवाजा खोल के, वापस गए तो होर खोलिया। खालिक फरमाया मेरा हबीब। बाकी नबी गए जन्नत का दरवाजा खोल के, वापस है तो बंद करके। तुसा गया वे खोल के, वापस आ रहे हो तो होर खोल रहे हो। आदन जानदा तू भी है, मालिक जानदा तू भी है, जानदा तू भी है। पूछे ही तो मैं जवाब देना। उन्हां पीछे आवन लहाई कोई ना, तो मेरे 12 पिछों आ रहा। अना वाली में नूरन वाहिद नूर अव्वल दे पहले हिस्से दे लुत्फ तुस ले ले जी। आओ तो नूर अव्वल दा दूसरा हिस्सा दा लुत्फ सुनावा। तो मैं तेजी नाल जे गुजरदा वैसा तुस लुत्फ लेंदे रहे। कितना अजीम है नूर अव्वल दा दूसरा हिस्सा, जो अमीरुल मोमिनीन है, जो बाबुल उलूम है, जो ताजी औलिया है, जो साबित कदम है, जो जहदुल मुनाफिकीन है, जो हिर्जुल मोमिनीन है, जो खावर दो जहां है, जो दाफुल बला है, जो जाकिर अकबर है, जो रासिक फिल इल्म है, जो ज़ौजे बतूल है। थोड़े चेहरे दा रौनक नहीं आली जो साकी असर है, जो शेर खुदा है, जो सिद्दीक अकबर है, जो ज़ामिन रोज़े जज़ा है, जो ताहिर अतहर है, जो ज़ाहिर अज़हर है, जो आली कदर है, जो गज़नफर है, जो फारूक आज़म है, जो कसीम नार वल जन्ना है, जो करार गैर फरार है, जो लायक मिंबर और सलवात है, जो मोहसिन इस्लाम है, जो हादी दीन है, जो यासूबुल मोमिनीन है। इतना अजीम नूर अव्वल दा दूसरा हिस्सा लख लख सलाम, जो अमीनुल्लाह है, जो बाबुल्लाह है, जो तकदीरुल्लाह है। मौलवी नहीं को वलीउल्लाह नहीं पे बचता। जो अमीनुल्लाह है, जो बाबुल्लाह है, जो तकदीरुल्लाह है, जो समरतुल्लाह है। वो एक लक़ब गलत साबित करे मैं गर्दन कटावा फिर शुरू करना। जो अमीनुल्लाह है, जो बाबुल्लाह है, जो तकदीरुल्लाह है, जो समरतुल्लाह है, जो जंबुल्लाह है, जो हबलुल्लाह है, जो खैरतुल्लाह है, जो दलीलुल्लाह है, जो ज़िक्रुल्लाह है, जो रहमतुल्लाह है, जो ज़ीनतुल्लाह है, जो सिर्रुल्लाह है, जो शाकिर बिल्लाह है, जो सिबगतुल्लाह है, जो ज़ामिन खल्क़िल्लाह है, जो तालिब मरज़ातुल्लाह है, जो ज़िल्लुल्लाह है, जो ऐनुल्लाह है, जो ग़लबतुल्लाह है, जो फ़ज़लुल्लाह है, जो कुदरतुल्लाह है, जो कलामुल्लाह है, जो लिसानुल्लाह है, जो मामूर मिनल्लाह है, जो नूरुल्लाह है, जो वजहुल्लाह है, जो हैबतुल्लाह है, जो अमरुल्लाह है और ये जदुल्लाह है। अगर हाले भी लुत्फ नहीं आता हो रखे चलो। जो इमामुल अव्वलीन है, जो इमामुल आखिरीन है, जो इमामुल बाकीन है, जो इमामुल ताइबीन है, जो इमामुल साबितीन है, जो इमामुल जाहिदीन है, जो इमामुल हाकिमीन है, जो इमामुल खाशिईन है, जो इमामुल दीन है, जो इमामुल ज़ाकिरीन है, जो इमामुल राशिदीन है, जो इमामुल राकिईन है, जो इमामुल रासिखीन है, जो इमामुल ज़ाहिदीन है, जो इमामुल साजिदीन है, जो इमामुल शाकिरीन है, जो इमामुल सादिकीन है, जो इमामुल साइमीन है, जो इमामुल तय्यबीन है, जो इमामुल ताहिरीन है, जो इमामुल ज़ाहिरीन है, जो इमामुल आलमीन है, जो इमामुल गालिबीन है, जो इमामुल फाइज़ीन है, जो इमामुल कायमीन है, जो इमामुल कर्रबीन है, जो इमामुल मुबश्शिरीन है, जो इमामुल मुनज़िरीन है, जो इमामुल मुहक्किकीन है, जो इमामुल मुवहिदीन है। एक लक़ब तुहानू भी याद है, जो इमामुल मुत्तकीन है। नगर नगर गली
یا علی۔ اے نور اول دا پہلا حصہ ہے، دوسرا حصہ دعوت ذل شریعت فرمائیں دن I'll break the bones of your enemies، میں تیرے دشمنوں کی ہڈیاں توڑ کے رکھنا۔ یاد ہے اتھائی کل گل رکی ہے، اتنا تعارف نہ کراواں تو میرا موضوع مکمل نہیں پیاندا۔ اور پھر تم تلوار چلدی بھی کھاواں، مولا علی میدان تے چھائے بھی کھاواں۔ جلدی کرو، میدان بدر وچ پہنچو۔ میدان بدر، جنگ بدر بہت تھوڑی پڑی ویندی ہے، کفر اسلام دی پہلی جنگ۔ میدان بدر کیفیت اس دی کیا ہے بیٹی؟ ادھر دیکھو کیفیت کیا ہے، دو فوجاں کٹھی، 1313 دو فوجاں کٹھی، دو فوجاں میدان بدر چ ہیں۔ ہوں تلوار چلدی ویکھنی ہے، بالکل تیاری کر بو، سر اڑدے نظر آسن، تھر ڈھاندے نظر آسن۔ اے مولا فرمائے میں ہڈیاں بنساں ذرا وکھیا ہے کس طرح لطف آندا۔ میدان بدر دو فوجاں جی، ایک 1313 مسلمان، 1000 کافر۔ میں لفظ بدل کے آدھا، یعنی ایک پاس کثرت، ایک پاس قلت، ایک پاس تھوڑے، ایک پاس زیادہ، ایک پاس سارے غریب، ایک پاس سارے امیر، ایک پاس سارے مسکین، ایک پاس سارے سرکش مغرور متکبر، ایک پاس اصلہ تھوڑا، ایک پاس اصلہ زیادہ۔ بیٹا تیرے درونا کہ نہیں، کسی اپنے سوچے چین لطف لے۔ ایک پاس کثرت، ایک پاس قلت، ایک پاس غریب، ایک پاس امیر، ایک پاس اصلہ تھوڑا، ایک پاس زیادہ۔ اور 22-23 سال دے کڑیل نوجوان مولا علی علیہ السلام قلت دے کمانڈر ان چیف۔ مولا علی علیہ السلام نے میدان بدر پہنچ کے جائزہ لیا، میدان بدر پہنچ کے جائزہ لیا۔ دو فوجیں کسے میدان چوہیں تو افسران اکٹھی ہو کے میٹنگ کر دیں بھئی یہ جنگ لڑنی کیویں۔ مولا علی نے کسی ساتھی نہیں بلایا، کسی صحابی نہیں بلایا، کسی سنگتے نہیں بلایا، لکھ سلام، وعدہ یاد آئی۔ 23 سال دے کڑیل مولا علی علیہ السلام کڑیل چھوان نے وکھرے کھلو کے اپنے آپ نال پلان جنگ تیار کرنا شروع کی تھے۔ مولا فرمائے علی تیرے نالے قلت مقابلے چے کثرت، تیرے نالے تھوڑے مقابلے چن زیادہ، تیرے نالے غریب مقابلے چن امیر، تیرے نالے اصلہ تھوڑا مقابلے چن زیادہ۔ اور کفر تے اسلام دی ہے پہلی جنگ، اور فرسٹ امپریشن از دی لاسٹ امپریشن، پہلا تاثر آخری تاثر ہے۔ جائے تیری تھوڑی جی فوج دے قدم اکھڑ گئے تے کفر ہمیشہ غالب راسی۔ نالے مشکل ترین گل ہے، مشکل ترین گل ہے اس پورے مجمع جو مشکل ترین گل سمجھے گا دل دی گہرائی چو دعا کرے سا آج دن مشکل ترین گل ہے جڑے تیرے نال ان سارے انہاں دے رشتہ دار ہیں۔ جڑے تیرے نال ہیں نا سارے انہاں دے رشتہ دار ہیں، سارے رشتہ دار ہیں۔ ہو سکتے لڑدے ہوئے رشتہ داری آڑے آ جائے، ایک دو کلو چشم پوشی کرنے لگ پاویں، ایتھے ہاتھ رکھ کے دن انہاں تھے اعتبار نہیں کچھ کرنے تو آپ کرنے۔ یہ سوچ کے وجہ اللہ دے تیور بدلے، اکھر میں بھی اثر ہویاں، مسجد اللہ نے آستی نوٹی، قبضہ تلوار تے قبضہ جمایا، رسالت ماب در مدبانہ سلام دا اشارہ کیتا، رسالت ماب نے حملے دی اجازت دیتی، لکھ لکھ سلام تیاری کر لو تلوار چلنا شروع ہونا لیے۔ مولا علی نے ان کر کے سلام کیتا، رسالت ماب نے اجازت حملے دی دیتی۔ مولا علی علیہ السلام نے نکے بچوں جناب علی علیہ السلام نے بزرگوں جناب امیر المومنین نے میرے مولا حیدر قرار نے 22-23 سال دی عمرچ عرب دے 1000 بہادرہ تین تائرانہ نگاہ پائیے امیر دی کہتے تک نہیں پائے۔ تو جی حملہ شروع ہو گیا، علی مولا علی مولا جنہیں دور بیٹھے ہو تو اپنے محبت و مودت نہ لطف لینا، تھوڑے چہرے نظر نہیں آندے لطف لوے کسی تے امیر دی تک نہیں پئی، اتھائی جملہ ہی جی تک نہیں پئی۔ میرے مولا نے حملہ کیتا، پہلے ولید عتب نے ماریا، پھر عاصم نے سعید نے ماریا، پھر طعیمہ ردیب نے نوفل نے ماریا، پھر نوفل ابن خالد نے ماریا، پھر حارث ابن زمان نے ماریا،
پھر نظر ابن حارث عبدالدار نو ماریا، پھر عمیر ابن عثمان ابن کعب نو ماریا، پھر عثمان ابن عبیداللہ نو ماریا، پھر مالک ابن عبیداللہ نو ماریا، پھر حذیفہ ابن حذیفہ نو ماریا، پھر علقمہ ابن قلدہ نو ماریا، پھر لوزان ابن ربیعہ نو ماریا، پھر زید ابن ملیس نو ماریا، پھر منبہ ابن حجاج نو ماریا، پھر عاصم ابن منبہ نو ماریا، پھر حقب ابن صاحب نو ماریا، ابو سفیان دے سکے پتر حنظلہ نو ماریا۔ مولا تاک تاک کے بڑھ رہے تھے، مولا تاک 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 کے بڑھ رہے تھے، اور دشمن بھاگ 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 کے کٹ رہے تھے۔ ہر بھاگنے والا یہ کہہ رہا تھا ارے بھاگو، ارے بھاگو، اگر بھاگو، اگر جان بچانی ہے، شمشیر علوی کا تیز پانی ہے اور لا فتح کی اٹھتی ہوئی جوانی ہے۔ تاک تاک کے بڑھ رہے تھے، دشمن بھاگ بھاگ کے کٹ رہے تھے۔ ہر بھاگنے والا یہ کہہ رہا تھا ارے بھاگو، ارے بھاگو، اگر جان بچانی ہے، شمشیر علوی کے تیز پانی ہے اور لا فتح کی اٹھتی جوانی ہے۔ جیڑے چہرے تے حالے رونق نہیں، جس ہاتھ نہیں چایا، وہ بے شک پکو بے مولا میدان تے چھا چکے۔ قلب نو عقب تے، عقب نو قلب تے، میمنن میسرتے، میسرن میمنتے، جو مولا علی نے سٹے تے سار اڈے تے دھڑ ڈٹھے تے مولا علی میدان تے چھائے تے تکبیر دی آوازاں، تکبیر دی آوازاں۔ ایک صحابی نے جنگ دا نقشہ ڈٹھا، تلوار چلدی ڈٹھی، کافر بھیدے ڈٹھے، سار اڑدے ڈٹھے، دھڑ ڈھاندے ڈٹھے، وہ فرد جذبات تے قابو نہیں رکھ سکیا، دوڑدا مولا پاک رسول کو لا کے ہاتھ مان کے دے اے فرماؤ تواڈے نال مدینے جو کتنے علی آئے؟ مدینے جو کتنے علی آئے؟ جس نے لفظ کتنے تو لطف لین اور سارے چہرے گلو گلابر کھلے تھوڑا مدینے جو کتنے علی آئے؟ تو انہوں ذاکر پڑھے نا قصیدہ تے مصرہ تو لگے بڑا چنگا، تو ساتھ وال پڑھو آدھے ہو میں نظر پہ آندھا تے دل مندہ جڑے صحابی آکھے ہو سی نا پاک رسولوں توڑے نال مدینے جو کتنے علی ہیں، حضور آکھے ہو سی ایک فری واللہ آئے، کتنا ہاں ٹھرے ہو سی پاک رسول دا جڑے صحابی آکھے توڑے نال مدینے جو کتنے علی آئے۔ لو جی اس جنگچ قرآن مجید گواہ ہے، بچوں قرآن گواہ ہے کہ 5000 فرشتے بھی آیا، ہاں نصرت رسالت ماں واسطے 5000 تے فوج کتنی آئی 313 تے علی علیہ السلام تے رسالت ماں نولے دا کرو پیچھے رہ گئے 311 ہمت کرے 5000 فرشتیاں تے 311 فوج انہاں رل کے بندے مارے 34 ہوں میں نہ کو وال پڑھ میں وال پڑھا آپ کو ذرا 5000 فرشتیاں 311 فوج رسال انہاں سارے رل کے بندے مارے 34 اکلے مولا علی مارے 36 کافر مر گئے 70 کلن 1000 پیچھے رہ گئے 903 لو تقریر تمام 903 گئے نس تے گئے بھج تے بھج کے ہوئے ٹبیاں چکٹھے تے ایک بے کل بیٹھے پوچھو نا تو کیوں بجے ہوں اور تو کیوں بجے ہوں اور تو کیوں بجے ہوں سارا دن نشہ رہے گا اس جملے تو کیوں بجے ہوں مولا دی قسم 903 دا 903 کافر آدھا علی میرے پیچھے آ علی میرے پیچھے آ علی میرے پیچھے آ سلامت روز کالا لمادہ پورا ہو گیا جی بلا کھا اوزن کے چاہا آدھا دے آدھا 903 کافر انہا سارے رال کے مارے 34 اکلے مولا علی مارے 36 ادھر 34 36 مر گئے 70 پیچھے رہ گئے 903 تو وہ گئے نس تے بھاج کے ٹیبیاں چکٹھے ایک بے کل بیٹھے پوچھو نا تم کیوں بجے ہوں اگے بڑیاں گلاں کرتا ہوں سارے تو اگو ہوں تم کے بجے ہوں تم کے بجے ہوں تم کے بجے ہوں 903 دے 903 بیٹھے تھے علی میرے پیچھے آئی ہو علی میرے پیچھے علی میرے پیچھے
عجیب تر سے اٹھا ہے بازو حیدر عجیب تر سے اٹھا ہے بازو حیدر حقیقت نہیں ہے غرور مرحبا تیرے دام آیا عجیب تر سے اٹھا ہے بازو حیدر غرور مرحب و انتر بھی زیر دام آیا علی کی شان میں نازل ہوئی حدیث نبی علی کی شان میں اللہ کا کلام آیا سلامت رہو جی اس گھر دا ہر فرد علی ہے 60 سال دوے تاویں علی ہے 60 سال دوے تاویں علی ہے 32-34 سال دوے تاویں علی ہے 18 سال دوے تاویں علی ہے 13 سال دوے تاویں علی ہے 11 سال دوے تاویں علی ہے 6 مہینے دوے تاویں علی ہے اگر واقعہ کربلا یہ دو بہن بھرا نہ ہوندے نوجوان زیادہ بیٹھے ہو بچے زیادہ بیٹھے ہو خطروں تو سن بڑے غور نہ سننا اگر دو بہن بھرا نہ ہوندے اس ظالم امت اس واقعہ سیاسی بنا چھتے قیامت سیاسی نہیں بنن دیں دے یہ دو بہن بھرا ایک علی اصغر دا چونج نیزے تے سفر ایک معصومہ بی بی دی گلے دی عرصی یہ دو بہن بھرا اس واقعہ نو سیاسی نہیں بنن دیں دے یہ حضرت علی اصغر آئی جنہیں چونج نیزے تے کربلا تو لے کے شام تک اپنی بے زبانی کے اعلان کر دے گے کہ لوگوں میں نے کہو میں بھی نیزے تے سوارا میں ماں نہیں سچ سکتا میں تلوار نیزہ نہیں چاہ سکتا میں بھی نیزے تے سوارا میں نے ویک کے اتنا فیصلہ کر لو کہ کربلا جنگ نہیں ہوئی ظلم ہوئے جنہیں مستورہ میں دیاں نا علی اصغر دا سر وہی کوئی لفظہ دیاں بچہ انہیں معلوم ہوندہ ہے تیرے قاتل دی اولاد کوئی نہیں جس تین تیر مارے نو دی اپنی اولاد کوئی نہیں اللہ تو نے آنسو قبول کرے سونا بیٹھے روندے ہو تیرے قاتل حال ہوئے گرمی دا موسم ہوئے نا گرمی دا موسم ایڈا سارا بچہ جی ٹھاڑ ہوئے مئی جون ہوئے ایڈا سارا بچہ کسی دا دروازہ کھڑکا ہے تو پوچھن کیوں کھڑکا ہے وہ جی آنکھیں میں پیاسے گرمی بڑی ہے دوپار ہے میں پانی دیو ازادارہ دا بہت بڑا اجتماع ہے انشاءاللہ ازاداری نصیب رہنے ہے اے بچہ آنکھیں میں پیاسے میں پانی دیو وہ پانی نہ دے میں تے بچے نو قتل چکریں ماں ویدی کھلوتی ہوئے اس بچے دی ماں مر وین ماں دی ظالمہ میرے پتر منگیے تا پانی آئی چل تو پانی نہ دے میں میرے بچے نے قتل تا نہ کرے علی اصغر نے جڑے پانی منگیے ہی نا علی اصغر دی ماں خیمے دے دروازے تے کھڑی ہے صد مارا جا اصغر میری جند تے جان اصغر میرا جاگ تو سونا اصغر اگلا جملہ جنہ سمجھے سو تو آپ ارمان لگ سی بی بی دی اصغر میری جند جان اصغر میرا جاگ تو سونا اصغر وہ اصغر میرے نال تا گلنا کدی نے نہیں کی تیاں پانی کی میں مانگ لے میں تو سکھ دی رہی تم جھولی پا کے بیٹھی رہن دی پانی کی میں مانگے میرے نال تا گلنا کدی نے نہیں کی تیاں میرے نال تا گلنا کدی نے نہیں کی تیاں پانی کی میں مانگ لے تے منگیا پانی انہا تن مارے تیر میں ہاں تیری ماں اے جیند میرے واسط نہیں ہوندی تو میں مرنے تھی لیکن میرے پتر تیرے نال دو وعدے کر دیا جتنا جیسا نہ ٹھڈا پانی نہ پیس جتنا جیسا چھانتے بھی نہ پاسا بڑے اگر اس بی بی دا ذکر نہ کیتا جائے تو اشرا مکمل نہیں ہے کتنی وفادار بی بی ہے آدھی جیتا جیسا نہ ٹھڈا پانی نہ پیسا جتنا جیسا چھانتے بھی نہ پاسا اس ماں نے وعدہ انج نبھائے جی میں نبھامن دا حق آئی
جڑ لائیے نا مختار دی حکومت جناب سجاد نے خط لکھا مختار تیری حکومت آ گئی میری ماں والے دھوپ تے بیٹھی میری ماں ٹھنڈا پانی نہیں اتنے مجمع دے سامنے میں گل کی تھی کسے ہائے کی تھی کوئی رو پیا کسے نہیں بھی سنیا مختار چیخ مار کے دا ہائے علی اصغر آگ کے مختار بے ہوش ہو گئے موڑا کے ہائے علی اصغر پھر آگ کے بے ہوش ہو گئے پتہ جتنا جلدی ہو سکے علی اصغر دا قاتل پکڑو لے اتنا مجمع جنہوں علی اصغر دا قاتل گرفتار ہو کے مختار دے سامنے آیا نا ایک گل مختار اس نال کیتی ہے ایک اس جواب دیتا اگر جے تو سمجھ گئے تو اگے پڑھن دی لوڑ کوئی نہ ہو یعنی مختار دی نظر پئی ہے نستے ادھے جسم دا خون سمٹ کے چہرے تھے آگے اکھی مختار دیاں سرخ ہو گئی مختار دے او کبیڈا اوہ سن دل اوہ زلیل اوہ کربلا جس ماں دا 32 سالان دا پتر مارے گئے او ماں بھی چھانتے بے رہی اس ٹھنڈا پانی پی لیا جس ماں دا 18 سالان دا پتر مارے گئے تو دا ماتم کرنا ہی سے جملے تھے 18 سالان دا پتر مارے گئے او ماں بھی چھانتے بے رہی اس بھی ٹھنڈا پانی پی لیا جدی جوڑی آئی تے جھولی چھانڈ کے ٹور گئی وہ بھی چھانتے بے رہی اس ٹھنڈا پانی پی لیا مختار آدھا کس رنگ وچ مارے گی علی اصغر نو جدی ماں ناجتا ہی چھانتے بیٹھی ہے ناجتا ٹھنڈا پانی پیتے جیڑا بندہ دے ہاں شیعہ تے آنسو نہیں تریا اس تا جواب سنے جیڑے زکنا کس رنگ وچ مارے گی علی اصغر نو جدی ماں ناجتا ہی چھانتے بیٹھی ہے ناجتا ٹھنڈا پانی پیتے بھامے ظالم آئی تے سنگ دے لائی سر چاہ کے دے ہیں مختار ماں حالے جیندی ہے زندہ جدے اکھی میں دے مدہ 6 مہینہ دے پتنو ترائے نوکا تیر مارے جیندی ہے مختار دے ظالمہ دھپا دے ودی راندی تتے پانی ودی پیندی ماما تو نزدیک لیں تیاری دے نزدیک لیں اتنے جملے میں ناب کھانا میرا اپنا تذکیر نہیں ہوندی توڑا بھی کنا انداز اتارا یا دنہ نہیں سنے انہوں دی آنکھ خوش کے اللہ کرے سارے جھولی بھر کے لے جاؤں کسے ماں دا جھولی کھیڑ دا پتر مر جائے جھولی کھیڑ دا جنہیں بیبیاں اس کو لویندیاں نا افسوس واسطے وہ پتر دے کھڑونے بھی کھائیں اے میرے پتر دے کھڑونے اے میرے پتر دے جھولے اے میرے پتر دے کپڑے میں پرسو پتر واسطے ایشے لے کے آئی میں اگلے دن پتر واسطے ایشے لے کے آئی پتر دے بھائی جان کے رونے بھی کہندی ہے جھولا بھی کہندی نہ روئے ہائے چکرے جناب سجادہ دن میں بیدام اممہ دی چادر دے کونے دے گڑ بدھی ہوں دی آئی اممہ جڑا سمجھدہ بیٹھے اور روندہ بیٹھے وہ سے دیندی رہندی ہے اکھی دے لیندی رہندی ہے آدھے جن اممہ دھوپ تے بیٹھی ٹور گئی تے میں وانی کے چادر دا کونا کھولیا ویچ اصغر دے پی کے دیاں سڑی ہوئی لکڑیاں جھولے دیاں سڑی ہوئی لکڑیاں تے تیر نال پاٹ ہویا چولا وہ چم چم کے آدھی رہندی ہے اصغر ماں رول گئی ہے سارے ماتم کرو اصغر ماں رول گئی ہے اوہ اصغر تیرا پانی مگڑا تیری ماں دی زندگی مگا گئے جیتے رہو بیٹا لو جی ماں بڑا سونا تیار کیتے بڑا سونا خوشک والد کنگی کیتی 2 چولے پوائن کمر بند بدھا دو چولے پوائن کمر بند بدھا ماں نے پتر نال 3 گلہ کیتی ہیں جڑا صاحب اولاد بندہ نا تو وہ نہیں برداشت کر سکتے جنہ دی جھولی جو اولاد نہیں علی اصغر دا صدقہ میں دعا مانگتا مالک آباد کرے
جڑے پتر واسطے سکتے مولا علی اصغر دا ماتمی انہوں نے عطا فرما ماں نے بیٹا پتر نال ترے گلیں کی تھی اصغر آنکھ کھولنا اکھلیس ماں دیاں ترے گلیں یاد رکھی پہلی گل تیرے بابے صدائے غریب تائیں پیگے جا کھیا لبیک جتن دا تو میدان اتنا ہے نا تیرے بابے تیر نہ لگے سونی ہائے کیتی نے بگلے جملے تے اور کنا دی ہائے ود ویسے دوئی گالے یاد رکھیں جنہیں تیر لگی اس لئے رو میں نہیں جے تو رو پیا نا ہار کیوں اکسی اصغر دے ماں دے کھیر دا زدہ اصغر میں سید زادی نہیں ہے میرے کھیر دی لاج رکھی تری گال بھائی بڑی دکھی کی تھی سینڈ تیری وفات صدقے ساڑھے پتر قربان بھی تیری وفات دی اثر گل سن تمہیں ترائیں دیڑے دے تسا تن لگسی تیر تو ہو سے شہید ویسے ہوں دے کوسر تے دادی تن پیسی جھولی ہے چھے دادی ان پترے بڑے پیارے ہوں کدھائیں دادی پانی دے سیا کدھائیں دادا پانی دے سیا اے ماں دی گل یاد رکھی جتنے تائی تیرا تسا بابا کے پانی نہ پھوے تم نہ پھوے اصغر حوضے کوثر دے بابے در آوے کی اور دادی بھی پانی دے بھی تاکہ دادی میرا بابا تسا ہے دادا ہی پانی دے بھی تاکہ دادا میرا بابا تسا ہے اینج پتر چالیس دھی دی انگل نہ پلیس اتھ لگی آئی جیتے دو بھین بنا بیٹھے ہیں این سر جھکا کہہ دی بطول دی اولاد تو آٹے گھر کنیز بن کے آئی ہم تو آٹے گھروں آئے دو بچے ملے ہیں ایک علی اصغر تک معصومہ لے اصغر حسین تو آٹے حوالے معصومہ سین تیرے حوالے میرے کل اپنی امانتا سنبھال لو میں تم جی میں نبی میں پئی نہیں پیسا دھوپ دے باسا چھان دے باسا ٹھنڈا پانی پیسا تتا پیسا انجے سمجھے سا خالی جھولی آئیا خالی جھولی میں پہلے چہرے ویکھا کس کس آنکھیں جا سنے امام حسین جیڑے صحابے نہ ہم توڑی گل بابا جی علی اصغر تیاری ویکھ کے روپ ہے ادھر اصغر دی ماں سونا پتر تیار کیتے ہی سونی کگی کیتی ہے سونا کمر بند بدے ہی سونی ہے تاتل انک بدی ہے یہ پتر نو دو چولے کیوں پوائے نہیں جڑا کنا کیوں پوائے نہیں جڑا اے شیعہ تے علی ہاں سنے اس طرح گل سنے اتحاد رکھ کے دی مولا آخر میں اس دی ماں میں راج چاہیا نہیں میں راج کھڑایا نہیں میں راج کھیر پیوایا نہیں آج میری جھولی اجاڑ کے ٹریا ہوئے میری جھولی خالی کر کے ٹریا ہوئے میں جان دی اصغر نو تیر لگ سی تھوڑا جا خون نکل سی اتلے چولے تے پوسی پر ماں دی چادر دواستا اتلا چولا لا لوے ہیٹلا چولا کفن دی جاتے پاکے دفن تک رہا ہے اے خون بھریا چولا میرے کو لے ہوئے میں وہ جوڑ رکھے سا جن لے سہری لے ماما پترہ نو کھیر بھی ویسے نو وہ چولا چم گیا اصغر مار ہو لگئی ہے اصغر مار ہو لگئی ہے اصغر امام لے کے باہر نکلے شاید اس کو کہ میں پڑھ نہ سکا یا کوئی جو دور نے آنکھ لواں بشک تو جھولا تیار رکھو امام لے کے باہر نکلے بیٹا ادھر دیکھو ادھر میں آپ دیتا جنہ لینا سن لیا امام لے کے باہر نکلے بھائی اس ویکھیا بھی حسین قرآن میلہ لئی کیتے اور اس تو اگے شہادت پڑھ نہیں سکیں تھی جڑا اس اعلان کیتے رومن آوے تینجے روے جی میں جنازے تے بندے رومن موڑوں انہ دنہ تو ود قدم رونا انہ جنازے تو ود ساڑھے کیڑے جنازے پھر سمجھ لو امام کس نے لے کے چلیں اس کے سمجھا بغیرت فوج اعلان کیتے بغیرت دے ایڈی کوئی نہیں مننی
विच करबल दे तोड़े लाख कुरान उठाए एदी मां वली आई रख हाथ पासे दे भी उठदा बहदा सीने ते हाथ रख लो सारे आजादार घोड़ा दौड़ा के सज्जे खब्बे वदा भज दे आदा एदी कोई नहीं मननी विच करबल दे तोड़े लाख कुरान उठाए एदी मां वली आई रख हाथ बाजे दे भी उठदा बहदा एक लेना दा हुसैन बड़ा हौसले वाला अकबर दे गाजी टुर गए इस मेला निस कीता हुण भी नहीं करेंदा जेड़े सैयद बैठो तुन खून भी कसम तुसा जुमला जाया ना करे एक लेना दा बड़ा हौसले वाला हुसैन अकबर दे गाजी टुर गए मेला निस कीता हुण भी नहीं करेंदा आदा यकीनन कुरान मेला है ओ आदा क्यों बेगैरत आदा इनो खतरा है भैन दी चादर दा माता इनो खतरा है भैन दी चादर इनो खतरा है भैन दी चादर हाथ रख के सीने तो मातम कर दे रहो आधा इनो खतरा है भैन दी चादर ना टुर गया सी अब्बास फिराए एदे कुसन दी ढिल असां लाहा लेनी एदी भेड़ दी बात करना है जिनो खतरा है भैन दी चादर इमाम पुत नूं ले असगर पानी मंगया बेगैरत आदा एक ता कलाम अलूस है उस बेगैरत त्रै नौका तीर कमान इधर रखे त्रै वेरियस दा तीर डठे दा तीर ढांदा क्यों है आदे जालिमा मेरा तीर भी वेख मेरा निशाना निशाना मेरा छिया बच्चियां दा गला जेड़े नजर करे ना मन किदाई रसूल दा गला नजर आंदा है किदाई बतूल दा गला नजर आंदा है मरन वेसो जेड़े आख्या किदाई रसूल दा गला किदाई बतूल दा गला ए बेगैरत दा तू तीर मार भावे रसूल नु लगे भावे बतूल त्रिये वेरी जेड़े तीर निकले मां खैमे दे बुए दे खलोटे दी असर होशियार तीर तेरे बाबे नु ना लगे गर्दन चा के गर्दन ते तीर ले आस ऐथे इमाम चाहे हो जाए ऐथे चाहे हो जाए इतना तो जरूर उलमा भी लिख देना अगर अली असगर नो इमाम हुसैन नपिया ना होंदा जिंदे तीर वे असगर नाल लेकिन ऐथे गल ऐथे बाजू ऐथे गला इथों तीर निकल के अली असगर दे गले चो निकल के इमाम दे बाजू चो पार हो गए इस तीर ने अली असगर दा गला ते इमाम दा बाजू हिक जाते सी छोड़े मर जावा जेड़े सी छोड़े इमाम खैमे दे कंड कीती मता नक्शा वेख के काई मस्तूर मर जाए जेड़े इमाम कंड कीती बीबी दी कंड ना कर इने खैमे लगा कंड ना कर खैमे लगा ते अकबर दा नेजा छिक आई असगर दा तीर छिकेदा थोड़ा जिहा हौसला रज रो लो रज मातम कर लो अपनी दुआवां मंग लो इत्थे गला जुड़ गए नौजवान ढेर बैठे रोंदे ही बड़ा औखा पहले रोंदे बड़ा औखा रो पवें तो 40-40 साल इत्थे जड़े गला बाबा जी जुड़ गए इमाम अदन असगर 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 एन असगर वेख के बाबा एक गल दस बाजू बच गई जड़े गला जोड़ गया मर जावे मोहम्मद असगर तीर में छिकना ही असगर दे बाबा जी में दिल कर दे तीर छिक पर पहले ए दसा मेरी मां ते राजी हो जेड़े आखा मेरे मां ते राजी हो मोहम्मद मैं राजी मेरा नाना राजी मेरा बाबा राजी मेरी अम्मा राजी मेरी भैना राजी कुत्ता विख्या इमाम ने ताकत लाई बाजू जो तीर निकल
गाली चो नहीं निकले त्रै नोका टप गई पार मैं सदके जावा त्रै नोका जेड़े पार टप गई उसले मां पुत नूं हत्थां ते चा के लाल तीर तो मैं छिकने असगर आदे बाबा जिवें दिल कर दे तीर छिक पर पहले दादा इब्राहिम बुला दादा इस्माइल बुला मदीने जो नाना बुला नजफ चो बाबा बुला फुरात तो गाजी बुला खैमे दे बुए ते फैना बुला अपने सारे रिश्तेदार बुला तेरा तीर कढ़ना वेखे मेरे गल चो निकलता वेखे इमाम एक बारी आसमान दे डिठा एक बारी मदीने देर एक बारी नजफ देर मुड़ फुरात देर मुँह कर के दिन गाजी जल्दी आ मैं असगर दा तीर पे छिके ना मारना वे सो पिछा छिके दा तीर निकलदा नहीं इमाम ने इंज करके सानू लंबा कीते असगर दी कंड आसमान वाले पासे कीती है पिछले पासों तीर छिकना शुरू कीते इमाम तीर पे छिकदे हैं असगर दी कंड ते दो हाथ किसे कंड मल्लिए सैयदा दा कौन हौले जवा जाइए हुसैन दादिया नु पोतरे बड़े प्यारे हुसैन मैं असगर दी दादिया तीर भी वेख मेरा असगर भी वेख सलामत रहो शेख बेटा गरीब तीर ते लेके पुत नु टुर पे खैमे दे दरवाजे ते मां खड़ी आई मैं अलम दी कसम चाह के आख सकदा जितने ताई असगर बाबे दी झोली चाही असगर दी मां दे वाल काले इंज करके कपड़ा हटा के इंज करके लटकी हुई गर्दन वेदी गई है सिर दे वाल चिट्टे हो गए मौला दी कसम हुसैन रो के फरमे देन अगर लाजम है होर असगर दी मां दी गोद च रखा असगर दी मां मर जाया तड़प तड़प के इमाम दिन आ दो रल के दफने ने आए कबर खट्टी है इमाम हुण असगर नूं लहावण दा वक्त है कबर च लहा तले ने मिट्टी भावण दा वक्त है मिट्टी मैं प्यादा मिट्टी दा नहीं करबला दी रेत गारे हर दंदी आई अगर मातम करना चाहते हो तो जिंदगी भर याद रखे इमाम पैरों ते मिट्टी पाइए गरीब दे थारे सानू ते मिट्टी आइए पी गरीब दे थारे सीने ते मिट्टी आइए गरीब दे थारे जेड़े असगर दी कट्टी गर्दन आइए हुण इमाम मिट्टी अग्गा लै वेंदे मुड़ हथ ढा लेंदे मुड़ लै वेंदे मुड़ हथ ढा लेंदे हाले हाले बैठे अदर तेरा चेहरा नरमे रेत गरमे आखिर इमाम कंड करके पिछले हथा नाल इंज करके मिट्टी पाइए इन कबर हमवार की थी दुआ मंगो जेड़े बाबी कबर बनाइए साला असगर नसीब हो जाए मौला दी कसम नसीब नहीं होई जालिम नेज़े लेके आ गए नेज़े मरे दे हैं एक नेज़ा असगर दे सीने च लगे जो बाहर निकले उसले बीबी आदि अम्मा असगर दी जियारत कर ले मारना वे सो एक जालिम ने खंजर जाए खंजर ना नाज़िक गर्दन काट छोड़ी उसले मां तड़प तड़प गया रही पिया तारा फजर दा हायो चढ़सी में असगर पाए मोरग बुले सने बोली ले झूला मैं तो आखे नहीं थोड़ा सुत फिर और तू कितनी देर लगेगी मातम हुसैन पिया तारा फजर दा चढ़सी में असगर